اللہ دے سونے نبی امام الانبیاء اپنی بیٹی سیدہ کائنات دے گھر دے اندر تشریف لائے. میرے پاک نبی دی مبارک زبان تو جملہ نکلیا. سرکار نے فرمایا میری بیٹی میرا بیٹا حسن کتے وے بلایا جائے. لبیک یا رسول اللہ. فرمایا میرا بیٹا حسین بلایا جائے. جناب حسین پاک بھی آگے نے. شہزادیاں نو جدو کریم نبی نے بلایا علماء سٹیج ہوتے موجود نے. ایک سال حضرت حسن مجتبہ عمر مبارک دے اندر وڈے نے. ایک سال حضرت حسین پاک نکے نے. دویاں شہزادیاں نو میرے تے تیرے لجبال نبی نے بلایا. تے بلا کے کریم نبی نے فرمایا حسین پاک جینا نہ جان. حسن پاک لبیک یا رسول اللہ. فرمایا میں اللہ دا نبی توانو کشتی کروانا سکھانا چاہنا وا. کیونکہ میں نو پتہ ہے انہی میرے نوجوان بچیاں نے کربو بلا دے میدان دے اندر جا کے میرے نان مصطفیٰ کریم دے دین تے پیرا دینا ہے. انہاں نے مصطفیٰ کریم دے دین دی آب یاری فرمانی ہے. ذرا آپس کشتی تے کرو نا. میں توانو گور تے تال دسنا چاہنا وا. میرے بھائیوں میرے دوستو حضرت حسن مجتبہ نو سرکار نے فرمایا میرا بیٹا حسن جینا نہ جان. فرمایا میرے بیٹے حسین نو اتھو پکڑو تے پکڑ کے دال آکے زمین تے ٹھا دیو. تھوڑی دیر تو بعد سیدہ کائنات فرماندیاں نے میں پردے دے اندروں سارا منظر اپنی اکھاں دے نال تکتی جاواں. تھوڑی دیر گزرے سرکار حضرت جناب والا حسن پاک نو دعا کو روپیہ دس دینے تے دس کے فرمایا میرا بیٹا حسن جینا نہ جان. فرمایا اتھو کمر تو پکڑو تے میرے بیٹے حسین نو زمین تے ٹا دیو. سیدہ کہندیاں نے میں قربان ہو جاواں میرے تو برداشت نہ ہوئی. میں مامتا دی جدو انتہا تڑپتی ختم ہوئی تے میں پردہ سرکایا تے سرکا کے رس کی تھی یا رسول اللہ یا حبیب اللہ. کملی والے ہو جو کر دے ہو حق دے سچ پہ کر دے ہو. لیکن یا رسول اللہ یا حبیب اللہ دنیا دے تقاضا ہے جڑا بڑا ہووے او دا ساتھ نہیں دیتا جاندا نکیا دا ساتھ دیتا جاندا. وڈیاں دا ساتھ نہیں دیتا جانا. کملی والے ہو میں تک نہیں پہیاں. تسی بار بار حسن پاک نو گر پیا دس دے ہو تال پیا دس دے ہو لڑائی تے طریقے پیا دس دے ہو. رحمت للعالمین مسجد دے اندر بے کے آل بیت دا ذکر سنن والے ہو حضرت حسین پاک دی شان سن دے جاؤ. 1450 سال پہلے کم و پیش میرے تے تیرے نبی پاک نے حضرت حسین دی شان دے اندر کی فرمایا فاطمہ چپ کر جا. جو منظر میں مصطفیٰ دی اکھ پہ تک دیئے او تیری اکھ تک سکتی نہیں. فرمایا میں اللہ دا نبی تیرے گھر دے اندر بے کے حضرت حسن نو طریقے پہ دسنا وا. لیکن میری اکھ پہ تک دیئے نوریاں دا سردار جبریل عرش تو اترے آئے سدرا تو اترے آئے پرواز کر کے تیرے گھر دے اندر آیا تے آکے حسین نو لڑائی دے طریقے پہ دسدا. رومی کشمیر تائیں بولے آپ کہندے نے کہ سیکھاتے یارو مکھڑ پکوڑا اتا ڈاڈا کم میں یارو بچڑے دے کے او دین بچانا. اے سخی حسین دا کم میں